سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمینے لوگو اس ذی الحج شریف دے جرے پہلے ڈاہ دیہاڑن اے میرے اللہ کو ڈاڑھے محبوب ہے فرمائنے انہیں دہاڑیں دے وچ جتنی عمل کرو اے باقی دہاڑیں دے وچ کیتے عمل کنو زیادہ ہوں کو پیارن تے سیدہ طیبہ پاک بی بی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دیئے جو ایک صحابی ہوئے تے ان دی آدھا تھئی جیرے ویلے اللہ سائیں ذی الحج شریف دا چاندر لکھیں دا فرمائنے اور روزے رکھن شروع کر دے دا فرمائنے نماز اگے بھی پڑھ دا لیکن ذی الحج شریف دے پہلے ڈاہ دیہاڑیں دے وچ زیادی پابندی شروع کر دیں دا میرے آقا کریم کو صدوایا حضور سی رلے بلہایا فرمائنے میرا دیوانہ اے تڑس ذی الحج شریف دے روزے کیوں رکھیں مسلمانوں نفلی روزن جڑے اندے کیتے اجازت نہ رکھو تا پوچھ گچھ کہنی اگر رکھو تا ثواب دگنا ملتا سرکار فرمائنے میرا غلامہ اس ذی الحج شریف دے پہلے ڈاہ دیہاڑے وچ اے تو 9 روزے رکھیں دی عبادت زیادی کریں دی کیوں تن مریں دی آدھے میرا کریمہ اے ایام حجن حاجی حضرات سائیں گھر چھوڑیں دن رب کریم دے گھر دیوان حاضری دے دن سائیں او طواف کریں دن حج کریں دن میں روزے ہی واسطے رکھیں دا نماز تے نفل دی ہی واسطے تان مریں دا آدھا جیرے ویلے حاجی حج مکے سن جڑا دعا کتے ہاتھ اڈے سن اوڈو او نیکی کرے سن ایڈو میں نیکی کرے ساں اوڈو او دعا منگ سن ایڈو میں ہاتھ اڈے ساں جڑا او رنگے وے سن میں بھی تارنیا وے سن میرے آقا کریم فرمیندن میرا غلامان تے کلاکھ مبارک ہوئے انہیں دیہاڑے قوام نہ سمجھی اور جیری پہلی کنولا 7 ذی الحج تک تو روزے رکھیں دی اتنی نام میرے رب کنو پین دی سائیں چوکھا انام رب دیں دے فرمائنے جیڑا بندہ پہلی ذی الحج کنولا 9 ذی الحج تک تا روزے بندہ رکھ سکدے عید علی دیہاڑے دا روزہ حرام ہے فرمائنے پہلی کنولا 7 ذی الحج تک جیرے ویلے بندہ روزہ رکھے سے ایک روزے دے بدلے 100 گھوڑا مجاہدین کو دیوان دا رب ثواب دے سے 100 اٹھ قربان کرن دا ثواب دے سے 100 غلام آزاد کرن دا ثواب دے سے یار روزہ ایک روزے رکھن نال 100 گھوڑا مجاہدین کو دیو او جتنی ثواب ملے فرمائنے پہلی کنو 7 ذی الحج تک روزے رکھن والا تے کو 100 دا ثواب اور اندازہ کرو گھوڑے کو سوکھے مل دیں اٹھ کوئی سستے مل دیں تے جی میں آج جانور وک دیں پہلے زمانے دے وچ بندے وک دے ہن غلام وک دے ہن چڑھاں کوئی پیسے بھر کھڑے انہیں شو جندہ چھٹن مشکل ہوندہ اللہ فرمائے میرے نبی دے غلامو جیڑا کئی غلام کو آزاد کرے سے اللہ رحمت وسے سے غلام آزاد کرانا لکوں جہنم دی بھاکن بچا چھوڑے سے جیرا ایک کو چھڑواوے او تا اتنی انعام پاوے تے جیرا 100 کو چھڑواتے آوے اون دے نال کون مقابلہ پاوے سرکار فرمیندن پہلی ذی الحج کنولا 7 ذی الحج تک جتنی روزے رکھے سے ایک روزے دے بدلے 100 دا انعام پیسے لیکن جڑا 8 ذی الحج دا روزہ رکھے سے وال انعام زیادہ پیسے
सही 7 तक ता 100 दा सवाब हा। हुण 8वीं ज़िलहज दा रोजा जो रखे मैं को चोखा सवाब मिल से। फरमाने हुण 100 दा कहनी हुण जड़ा 8 ज़िलहज दा रोजा रखे से वल 1000 घोड़ा मुजाहिदीन को देवन दा सवाब पे से। 1000 उठ रब दी बारगाह विच कुर्बान करन दा सवाब पे से। 1000 गुलाम करन दा सवाब पैसे। हाँ सोना 8 दिहाड़े रोजे रखूं ते इतनी नाम है जे 9वीं ज़िलहज हज वाले दिन दा रोजा रखूं वाले चोखा सवाब। सरकार फरमाते हैं जेड़ा बंदा हिम्मत करे से 9वीं ज़िलहज हज वाले दिन दा रोजा रखे से अल्लाह को 2 साल रोजे रखन दा सवाब दे से। पर मैंने 1 साल पहले दा 1 पिछले दा अल्लाह सही फरमेंदे जिवें 2 साल लगातार रोजे रखो ते इनाम रब देंदे। हजूर भी सोने दे रंगे होए हुण लोग हैरानगी चा गए। हाँ सोना ए जेरे माह रमजान दे रोजन ओ ता 1 दे बदले 10 दा सवाब है। ए जेरे ज़िलहज शरीफ दा रोजा है 9वीं ज़िलहज दा ए फर्ज ता काई नहीं सही ए ता नफली रोजा है। इंदे किते क्यों है जो 2 सालें दा सवाब है। कामिल फरमाते हैं भाई यार थिया तक करीम ओ थोड़ी मजदूरी करा ज़ियादी उजरा चढ़े वे कौन पूछ सकते। लेकिन मुसलमानों ए शाने वाले दिहाड़न इंदे वे जितना थी वे रब दा जिक्र करो कलमे दा विरद करो इस्तिगफार करो तकबीरां पढ़ो दरूद पढ़ो रोजे रखो यारो। रोजे रखन अला के जितनी इनाम क्या मिल दे।